کرو، تہاڈی تالیاں دی گونج۔ تشریف لیا رہے نیں جناب جاوید محسن گجر صاحب۔ آؤ جناب جاوید محسن گجر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں بلا تحمید تمام دوستاں نوں بندہ ناچیز جاوید محسن دی طرفوں نگھیاں محبتاں بھریا سلام، تحفہ یا علی مدد۔ دوستو، گل ایہہ ہے کہ میں مائیک تے حائل ہوون دا عادی نہیں، جے دوستاں دی سماعتاں میرے نال نہ ملن تے۔ ٹھیک ہے، کافی جگراتے نیں، تھکاوٹاں نیں۔ حکم ہے میرے بھائی جاوید اقبال خادم صاحب دا، میرے چھوٹے ویر بھائی عمر صاحب دا کہ تسی لازمی آنا ہے۔ میں جناب دے حکم دی تعمیل کردے ہاں۔ تمام دوستاں دا ممنون ہاں جیہڑے قیمتی ٹائم دے وچوں تشریف کڈھ کے اس ولی دے آستانے تے تشریف لے آئے ہو۔ میرے بھائی ندیم صاحب بہت اچھی گل کردے پئے ہن، اخلاق آلی۔ شعر نوں سننا جناب تہاڈے اپنے وس ہے۔ میں تے اک ادنا جیہا لکھاری ہاں، میں تے شاعری دا دعویٰ ہی نہ کر سکدا، کیوں شاعری بہت دور دی بات ہے۔ خادم بھائی، تساں دی چھڑی واہ واہ جیہڑی ہے نا جی، ایہی داد ہے۔ ٹھیک ہے نا جی؟ عاقب بھائی اجازت ہے، بسم اللہ جی، اللہ زندہ سلامت رکھے۔ جاوید بھائی، پنجتن نوں جیہڑا جھکدا نہیں محسن، جے ڈاٹل پیا لاوے ولی کوئی نہیں ہوندا۔ بسم اللہ جی، اللہ زندہ سلامت رکھے۔ پنجتن نوں جیہڑا جھکدا نہیں محسن، جے ڈاٹل پیا لاوے ولی کوئی نہیں ہوندا۔ لکھ وار پانی چ عبادت کرن پئے، اے پک اے کہ شیر جلی کوئی نہیں ہوندا۔ سئیں حیدر دا سک ای قلندر سدایا، تائیوں تاں شہباز شہباز بنیا۔ کعبے چ مولا علی پیدا کر کے زمانے تے دوجا علی کوئی نہیں ہوندا۔ اسے طرح اللہ زندہ سلامت رکھے، مہربانی عمر بھائی۔ اسے طرح ہک شعر میری عبادت دا ہور برداشت کریا ہے۔ سئیں جاوید بھائی، میرے دادا استاد سید مخدوم رب نواز ہاشمی صاحب، مرشد بابا جی، تہاڈیاں دعاواں واسطے شعر تہاڈیاں سماعتاں دی نذر کردا پیاں۔ بھائی مخمور قلندری صاحب، حضور سردار دنیا دے کمی جس دے، سردار دنیا دے کمی جس دے، میں اس نوں دوویں جہان لکھاں۔ قوسین سدرہ نہ عرش اعظم، جے دل دے گھر دا مہمان لکھاں۔ سئیں خدا سدیندا ہے جس دا ذاکر، میں محسن اس دی کی شان لکھاں۔ ہے شرک لوگو گناہ کبیرہ، میں بندہ ہو کے قرآن لکھاں۔ عاقب بھائی بہت خوب جملہ پچھوں ادا کیتا۔ بھائی عاقب، بے لوث سانگا بازاری نہیں ہوندا، بے لوث سانگا بازاری نہیں ہوندا، مخلص کدی وی مداری نہیں ہوندا۔ ہر دا ہے محسن اپنا نظریہ، دولت دا ہر کوئی پجاری نہیں ہوندا۔ اچھا، ہن جیہڑے دوست اس انتظار وچ ہے کہ اساں دوہڑا سننا ہے، او تاڑی مارو کہ میں دوہڑا سننا۔ اللہ پنجتن پاک سلامت رکھے۔ جناب عمر بھائی، اپلائیڈ فار شعر جناب دی سماعتاں دی نذر۔ سئیں بھائیا بولن والیا، شعر تیرے تے آ گیا۔ پتہ لگیا روسا کی ہوندا اے، بیلی جے کر لڑیا ہوندا۔ ساڈے وانگوں قرض وچھوڑیاں دا، مٹھو بھرا تیرے سر تے چڑھیا ہوندا۔ اور بھائیا نہ کہیں دے حال تے انج ہسدا، بیلی جے نہ کہیں دے حال تے انج ہسدا، دل کئی تھاں اڑیا ہوندا۔ مل پوین ہا محسن سنگتاں دے، تیرا جے کوئی کھڑیا ہوندا۔ مل پوین ہا محسن سنگتاں دے،